ماشاءاللہ جی، ساڈے مہمان خانے تے نواں فرنیچر، نواں ماشاءاللہ جیہڑا نا سامان آ گیا اے۔ مطلب کہ اگے تے منجیاں لگیاں سن مہمان خانے، تے حاجی اکبر صاحب آئے نیں ماشاءاللہ، تے ایہہ حاجی فخر صاحب نیں، ایہہ وی ساڈے واسطے حاجی صاحب ای نیں۔ تے ایہہ سامان نواں جناب، فرنیچر، نواں صوفے، نواں بیڈ سیٹ، مطلب مہماناں واسطے الحمدللہ جیہڑا نا ایہہ پہنچ آیا۔ تے اسی مہماناں دی جنی مہمان نوازی ہو سکے کردے آں، تھکدے ای نہیں۔ اوہ کوئی پروہنے آئے سن تے اوہناں آکھیا منجیاں تے سواد نہیں آیا۔ میں کہیا کوئی گل نہیں، تہاڈے واسطے نواں اسی بیڈ سیٹ لے آؤنے آں۔ تے جیہڑے مہمان رات رہنا چاہن، آؤ ہاں تہانوں وکھانا واں مہمان خانے دے وچ ماشاءاللہ جیہڑا سامان اساں نواں لیاندا اے۔ ایہہ میرے وڈے بھائی سہیل احمد صاحب ماشاءاللہ سیٹ سوٹ کرا رہے نیں۔ ایہہ جناب نواں بیڈ سیٹ، ایہہ شیشہ شوشہ، ایہہ پفی جی ایہنوں آہندے نیں، ایہہ بہن واسطے، ہاں۔ ایہہ نال ایہدے سائیڈ ٹیبل نیں، ایہہ بیڈ دی ڈھو پئی اے، ہیں۔ ایہہ منجیاں وی ایتھے لگیاں نیں، ایہناں دی وی کوئی سیٹنگ سوٹنگ فیر کر چھڈنے آں۔ ایہہ سارا کجھ جو پئے کرنے آں، ایہہ اپنی ذات واسطے نہیں۔ میں تے تہانوں پتہ سادہ جیہا بندہ، میں بھنجے وی پے رہنا۔ کوئی پروہنیاں میں گیا وی ہوواں، کوئی قالین تے پے جائیے، چٹائی تے پے جائیے۔ تے ایہہ منجیاں رنگیل پاویاں والیاں جیہڑیاں ٹنگیاں نیں ہیٹھ اپر، ایتھے ڈٹھیاں ای سن نا، تساں ویکھیاں نیں اگے ویڈیو دے وچ۔ تے اوہ کوئی دوست آکھن لگے کہ نہیں، جیہڑا نا پروہنے آئے ہن دو، تے بہاولپور توں آئے سن۔ تے اوہ آکھن لگے، یار منجیاں چبھدیاں نیں۔ میں کہیا تلائیاں تے ایڈیاں ایڈیاں موٹیاں پائیاں نیں۔ تے اوہ چلو نہ اوہناں نوں سواد آیا، تے میں کہیا کوئی گل نہیں، ہور کوئی پروہنا آئے دا تے اوہ وی آ کے لاہمہ دے گا کہ سانوں منجیاں پئیاں چبھدیاں نیں، تے ڈبل تلائیاں پا لاں گے۔ اونج تے چلو اگوں آ چلیاں نیں گرمیاں، پر فیر وی اے نا بیڈ سیٹ جیہڑا نا، ایہہ پروہنیاں واسطے نواں لے آندا اے۔ جیہڑے وی پروہنے رات رہنا چاہن، دور دے مہمان، اوہناں واسطے انتظامات۔ ایہہ ویکھو نا، مہمان خانے آ کہ مطلب ماشاءاللہ، ایہہ ویکھیا نا، ایہہ مہمان خانہ ساڈا ماشاءاللہ، ایہہ پروہنیاں واسطے وے، ایہہ تہاڈے مہماناں واسطے ای اے کہ جیہڑے جی، ایہہ منجی ایتھے وی ڈٹھی اے اک، ہاں۔ تے ایہہ ماشاءاللہ جیہڑا ساڈا سسٹم اے، سیٹ اپ اے، سارا پروہنیاں واسطے وے۔ اوہ اس واسطے کریدا سارا کجھ۔ پتر ایدھر ہونا تھوڑا جیہا۔ اوہ اس واسطے کریدا سارا کجھ وی جدوں اسی جانے آں پروہنیاں دے کول، اپنا کسے دے کول، تے ساڈا تسی اینا چاء کردے او، اینی خدمت کردے او۔ چلو اساں تے کدے نہیں گلہ کیتا، بھاویں کوئی سانوں مسی روٹی، تندور دی روٹی دے چھڈے، اچار دی پھاڑی نال لسی بنا کے دے چھڈے تے ہس کے میرا مطلب اے قبول فرمائی دا کہ کوئی گل نہیں یار، ساڈی اوہناں خوش ہو کے خدمت سیوا کیتی۔ تے اوہ جیہڑے پروہنے آئے نیں میرے، میرے واسطے اوہ قابل احترام نیں۔ میں ناں نہیں لیندا پیا تے نہ اوہناں دا پنڈ دسنا۔ اونج گل کیتی اے، گلہ نہیں کردا پیا کہ اوہناں مینوں لاہمہ دتا اے کہ سانوں منجیاں چبھیاں نیں، ہیں۔ تے اس واسطے ساری خدمت سیوا۔ تے ایہہ ویکھو ماشاءاللہ، ایہہ جیہڑا قالین اے، ہاں جی، ایہہ میں بتی بالنا۔ ایہہ ویکھو نا، ایہہ قالین اے، جے بھنجے میرا مطلب کوئی بہنا پسند کردا وے، یا میرا مطلب اے کوئی تھلے تلائیاں پا کے بہنا پسند کردا، تے ایہہ وی اوہ جگہ اوہدے واسطے انتظامات جیہڑے نیں اوہ موجود نیں۔ ایتھے ہن کتے نا اے سی لوانے آں اس جگہ، اوہ اس واسطے وی گرمیاں اگوں آ چلیاں نیں تے سیال تے لنگھ گیا، اسے طرح ہیٹر شیٹر لا کے نظام چل گیا سی، تے ہن لوانے آں اے سی تاکہ اوہ آؤن والے جیہڑے نیں اوہ آرام سکون دے نال اے سی دے وچ بہہ سکن۔ تے موسٹ welcome, خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ میرے مہمان خانے دے دروازے میرے پروہنیاں واسطے ہر ویلے کھلے نیں۔ اونج تسی آؤ، دس کے بس آؤنا اے۔ جدوں وی تساں آؤنا اے نا، آؤنا بس دس کے وے، کیونکہ اوہ کئی انتظامات کرنے ہوندے نیں فیر اپنے مہماناں واسطے۔ باقی موسٹ welcome, خوش آمدید۔ تہاڈے ساریاں دی محبت دا، تہاڈے ساریاں دے پیار دا، تہاڈے ساریاں دی جیہڑی چاہت اے میرے نال، اوہدا میں بڑا سارا مشکور ہاں۔ اپنیاں دعاواں دے وچ یاد رکھیو۔ ایہہ ساہ چڑھ جاندے یار، پتہ نہیں ہورے کی گل اے۔ ہے تے ایہہ چنگا بھلا واں تے ایہہ اوتھوں ٹر کے ایتھوں تک آیا تے ساہ چڑھ جاندا اے۔ تے ایہہ حقہ رکھیا وڈا جیہڑا نا، اوہ اونج پروہنے شروہنے آؤن تے جھاری شاری پائی ہوندی، تے کدی وی نا پتہ ہووے نا کہ آؤنا اس ویلے کسے نہیں، تے نکے حقے چ نا ایہہ اگ رکھ کے نا ایہدے تے ماشاءاللہ ایہہ واری پئی لائی دی۔ باقی ٹھیک اے، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اپنیاں دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ، خدا حافظ۔